قرآن اعلان کردہ والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر مقتصبوا فقد احتملوا بہتانا و اسما مبینا۔ فرمایا او لوگ جڑے تکلیف دیندے نے میرے پیغمبر دے صحابہ تے صحابیات نو، فرمایا اے لوگ جڑے نے اس کائنات دے اندر بہت بڑا گناہ کردے نے، انہاں لوگاں دے اتے لعنو فی الدنیا والآخرہ، انہاں لوگاں دے اتے دنیا چ وی لعنت تے آخرت دے اندر وی، اوچی بولو، آخرت دے اندر بھی لعنت ہے۔ آقا فرماندے نے من سبا اصحابی، اور کسے بندے نو ویکھو میرے صحابہ نو برا کہہ رہا ہے تے انہوں کو فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ فرمایا جڑا پیغمبر دے صحابہ نو برا کہندا ہے او دے تے اللہ دی وی لعنت ہے، فرشتیاں دی وی لعنت ہے تے پوری کائنات دی لعنت ہے۔ اچھی کہو ہے نا۔ ایک اور حدیث سن لو، اذا رأیتم الذین یسبون اصحابی، جدوں ویکھو کسے نو میرے صحابہ نو کو گالی دیندا یا برا کہندا ہے، فقولوا لعنت اللہ علی شرکم، انہوں کہو تیرے اس شر دے اتے اللہ دی لعنت ہوئے۔ آؤ نہ دفاع اللہ کر دے بیا، میرے پیغمبر دی حدیث ہے احفظونی اصحابی، اور میرے صحابیاں دی حفاظت کر دے رہا جے، اللہ اللہ احسنو لی اصحابی، میرے صحابہ نہ اچھے طریقے نہ پیش آیا جے، میرے صحابہ دی حفاظت کر دے رہا جے، اللہ اللہ اذا ذکر صحابی فامسکو، اگر تھوڑے کول صحابہ نو کوئی برا کہندا ہے تے خاموشی اختیار کریا جے، اگر اونوں مارن جو گے نہیں، او دے اونوں کٹن جو گے نہیں، اس لعنتی دے اتے دو جار ٹھوکن جو گے نہیں، تے پھر اپنیاں زباناں نو خاموش کر لو۔ آنا میرے پیغمبر دا ایک نبینا صحابی ہے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ ہوندے نے، اکھاں تو نبینے نے تے میرے پیغمبر دے کول ہوندے نے، میرے نبی دے کول مکے دے بڑے بڑے مالدار بیٹھے نے، تے میرے نبی نے جدو عبداللہ نو ویکھیا تے اپنی پیشانی دے اتے سلوٹ پا لئیے۔ میں قربان جاواں جدو صحابی نو ویکھ کے نبی نے اپنی پیشانی تے سلوٹ پائی، اے پیشانی کیڑی ہے جڑی آسمان وال اٹھ دیئے تے قبلہ تبدیل ہو جاندا ہے، اے کیڑا چہرہ ہے جدے تذکرے رب عرشاں تے بہ کے کردا ہے، او شور کوٹیو او پیشانی جیڑی ہے او دے تے سلوٹ آئی صحابی نو ویکھ کے، تے اللہ نے کہا آبا ساوتا واللہ انجاءہ الاعمى، اے میرے محبوبہ منو تیری سلوٹ پیشانی دی چنگی نہیں لگی۔ جس رب نو صحابی دی وجہ تو نبی دے چہرے دی پیشانی دی سلوٹ چنگی نہیں لگ دی، اس رب نو نبی دے صحابہ نو گالاں دینا ظالمہ تبرہ چنگا لگے گا؟ اے جڑی بکواس کرنے کاری زبان دے وچوں، اے بکواس اللہ نو چنگی لگے گی؟ بولیے۔ آج پیغمبر دے صحابہ تے تبرے کیتے جا رہے اور بڑی کھلی چھٹی مل رہی ہے، مل دیئے پئی، لیکن اسی انشاءاللہ مطالبہ کرنے ہیں پاکستان دے اندر ایک قانون قائم کیتا جائے جڑا پیغمبر دے صحابی تے تبرہ کردہ انہوں سرے عام چوک چ ٹنگیا جائے۔ وہ بول دے نہیں ٹھیک ہے، ایک قرارداد منظور ہے تھانو؟ کیونکہ ایک ایک صحابی نبی دا ساڈے جگر دا ٹکڑا ہے، ساڈی جان ہے، ساڈا ایمان ہے، ساڈی روح ہے۔ اسی صحابہ دی توہین برداشت کرانگے نہیں۔ آئیے میں آگے چلنا،
ذرا غور کیجئے پیغمبر دے صحابہ دا دفاع اللہ نے کیویں کیتا ہے. قرآن کہہ رہے ہیں نا پہلا پارہ ہے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ. جدو انہاں نو کیا جاندا ہے مشرکین مکہ نو ایمان لے آؤ جس طرح ایمان لے آئے نے مومن، جس طرح مومن ایمان لے آئے نے یہ گو بکواس کر دینے. قالوا انؤمنو کما آمن السفہاء، انہاں نے اپنی زبانہ چو بکواس کی تھی کہ اویں ایمان لے آئیے جویں بیوقوف ایمان لے آئے نے. انہاں زمین دی ترتی تے معاذ اللہ نبی دے صحابہ نو بیوقوف آکھیا ہے. عرشاں تو رب فوراً بولیا الا خبردار، الا خبردار انہم ہم السفہاء، اور خبردار او بیوقوف نہیں تسی بیوقوف ہو. رب نے اپنے نبی دے یاراں دا دفاع کیتا ہے. دفاع رب نہ کرے تے کون کرے؟ او بول دے نہیں. اللہ دفاع نہ کرے تے کون کرے؟ اس پاک باز ہستیاں دا دفاع رب کائنات نے فوراً جواب دیتا. فرمایا بیوقوف نبی دے صحابہ نہیں بیوقوف تسی ہو. وَلَٰكِن لَّا يَعْلَمُونَ، تسی جاندے نہیں اصل بیوقوف تسی ہو. آؤ میں تھانوں ایک واقعہ سناواں. نبی علیہ السلام دے صحابی نے حضرت سعید بن زید کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا عشرہ مبشرہ دے اندر 10واں نمبر ہے. حضرت سعید بن زید دا جنہاں دے نام ہے کہ نا میرے پیغمبر نے زبان نبوت چو جنت دی بشارت دیتی. دور مروان بن حکم دا تے ایک بی بی نے آن کے نا انہاں دی شکایت کر دیتی. مروان بن حکم دی خلافت دا دور ہے تے ایک بی بی آوندی ہے تے آن کے عدالت دے اندر ریٹ دائر کر دیندی ہے. آندی ہے جناب گل لے وے سعید بن زید نے میری زمین تے قبضہ کر لیا. حضرت سعید بن زید نو عدالت دے اندر بلایا جاندا ہے. تساں جی اس بی بی دی زمین تے قبضہ کیتا ہے. سعید بن زید آندے نے میں تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو حدیث اپنے کناں نہ سنی سی. من اخذ شبرا من الارض ظلما فانه يطوقه يوم القيامه من 7 ارضین. صحیح البخاری دی روایت ہے. حضرت سعید بن زید آندے نے وقت دے جج نو میں جگاں دے پیر کو حدیث سنی سی اگر کسے نے کسے بندے دی ایک بلشت زمین ایک گٹھ زمین نجائز قبضے چلائی قیامت دے دن اونوں اس زمین دے جہنم دی اگ دے 7 توق بنا کے او دے گلے چ لٹکا دیتے جان گے. تے میں دی زمین تے قبضہ کیویں کر سکنا سا؟ میں کوئی دی زمین تے قبضہ نہیں کیتا. حضرت سعید بن زید نو جج نے بری کر دیتا. جدوں انہاں حدیث سنائی تے نال انہاں کہا جی میں دی کہے زمین تے قبضہ نہیں کیتا، انہیں میرے تے الزام لگایا. تے ہن لگا جے دفاع ہون. جیڑا بندہ ظالم ہوئے نا او دے خلاف بد دعا کرنی چاہیے. بد دعا کرنی چاہیے. میرے سعید بن زید نے ہاتھ چکے آندے نے اللہم ان کانت کاذبتن فآم بصرہا وجعل قبرہا فی دارہا. اللہ میں سعید بن زید کہنا انہیں میرے تے الزام لایا ہے، میری انہیں توہین کیتی ہے، منو بدنام کرن دی کوشش کیتی ہے. اللہ اس بی بی نو انیا کر دے تے اے دی قبر بھی اے دے گھر چی بنا دے، ایدی زمین جی بنا دے.
نبی دے صحابی نے جدوں دعا کیتی ہے اے بی بی جیڑی ہے اپنے گھر چی انی ہو جاندی ہے اے دے گھر دے اندر کنواں سی اس کنویں چ ڈگ پئی اوتھے ہی مر جاندی ہے رب کائنات نے دسیا کی ہے جڑا صحابہ دی توہین کردا ہے او دی آخرت بڑی بری ہے او دی اخیر بڑی پیڑی ہے رب کائنات نے ویکھ لو سعید بن زید دی بد دعا جڑی کیتی اللہ نے عرش تے قبول کر لئی جڑے جڑے الفاظ نبی دے صحابی دی زبان چوں نکلے نے اللہ پاک نے وہی پورے کر دیتے نے پھر من والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر مکتسبوا فقد احتملوا بہتانا واسما مبینا آئیے میں ایک واقعہ اور سناواں خدا دی قسمیں کلیجے چ ٹھنڈ پہ جائے گی جڑا پیغمبر دے صحابہ دے خلاف بکواس کردا ہے زبان درازی کردا ہے اللہ انہوں دنیا دے اندر بھی نشان عبرت بنا دیندے نے آئیے حضرت سعد بن ابی وقاص کہہ دو رضی اللہ تعالی عنہ سعد بن ابی وقاص بڑے جرنیل نے تے حضرت عمر نے انہاں نو کوفے دا گورنر بنایا ہی او سعد ہے کہ جدو دریا دے اندر گھوڑے چھڑے نا تے سعد دے لشکر دے گھوڑے دریا دے پانی تے ایویں جا رہے سن جویں موٹر وے تے چڑھے اللہ اکبر ماشاءاللہ سبحان سعد نو بڑے بڑے اعزازات دے نال بڑے بڑے تمغیاں نال نوازیا گیا ہے انہاں نے جو کوفے دا گورنر بنایا تے ایک بندے نے کہا جی سعد جڑا نماز ٹھیک نہیں پڑھاندا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے بلایا سعد آئے مدینے دے اندر میں سنیا سعد تو نماز ٹھیک طرح نہیں پڑھاندا حضرت سعد آندے نے جنہیں بھی کیا تھانو غلط کیا ہے میں پیغمبر دی سنت آپ دے طریقے دے مطابق نماز پڑھانا وا جویں میں جگاں دے پیر دے پیچھے پڑھدا رہیا جویں میں ابو بکر صدیق دے پیچھے پڑھدا رہیا جویں میں تھوڑے پیچھے پڑھدا رہیا میں نماز نبی دی سنت اور طریقے دے مطابق پڑھانا حضرت عمر نے ایک بندے دی ڈیوٹی لائی چل وی نال تو کوفے دے اندر اوتھے عمر دے بارے چ پوچھی سے تھے لوکاں دے خیالات کی نے حضرت عمر دے بارے چ نا پوچھی جا بندہ ایک نال ٹر پیا انہیں کوفے دے اندر جا کے لوکاں نو گائے بگائے اوتھوں پوچھیا اوتھوں پوچھ سارے نے حضرت سعد بن ابی وقاص دے بارے چ بہت اچھے الفاظ کہے بڑی تعریف کی تھی ایک وچ کوئی لانتی بندہ بھی سی ہوندے نے نا وچ کئی لانتی او بول دے نہیں آ کالے منہ والے کالیاں زباناں والے کالے لباس والے ہوندے نے وچ لانتی جنہاں دا لباس دنیا وچ کالا تے کالے لباس والے جہنم وچ جانا او ہن بندہ کہن لگا حضرت سعد بن ابی وقاص تے اس بندے نے 3 بہتان لائے 3 او بہتان کی نے ذرا غور کرے آجے آندہ فَإِنَّ سَعْدًا كَانَ لا يسير بالسرية ولا يقسم بالسفية ولا يعدل في القضية وہ آندہ جی 3 گلاں نے حضرت سعد دے بارے دے اندر وہ بندہ کہندا ہے یہ جڑا بندہ نال گیا سی نا مدینے تو اونوں کہندا ہے 3 گلاں نے پہلی گل ہے سعد لشکر بھیجدا لڑن واسطے آپ نہیں جاندا تے دوجی گل اے جدوں مال تقسیم کردا برابری نہیں کردا تیسری گل اے جدوں فیصلہ کردا تے عدل نہیں کردا یہ 3 الزام نے بد زبان نے لگائے کہ سعد جہاد دے لشکر بھیجدا آپ نہیں جاندا مال تقسیم کردا برابری نہیں کردا نا انصافی کردا فیصلہ ہوندا تے فیصلے دے اندر انصاف نہیں کردا حضرت سعد رضی اللہ تعالی عنہ نو پتہ لگا کہنے لگا ظالما کوئی ایک حوالہ بھی پیش کرنا کیڑا فیصلہ میں جڑا غلط کیتا ہے کیڑا مال ہے جڑا میں برابری نہیں کیتی لیکن انہیں حسد کر دیا پیغمبر دے صحابی دی توہین کیتی نبی دے صحابی نو معاذ اللہ بدنام کرن دی کوشش کیتی تے میرے سعد نے پھر دے واسطے بد دعا کی تھی ہن بد دعا دے الفاظ سن لو آندے نے اللہم ان کان عبدک ھذا کاذبا
कामरियान व सुमअतन फअतिल उमरहु व अतिल फकरहु व अर्रिज़हु लिल फितन। ये भी सही बुखारी है, हदीस नंबर 755 है। मेरे साथ ने ऐसरा हाथ कीते, अल्लाह ये जरा तेरा बंदा है झूठा है, इन्हें मेरे ते झूठ बोलिया, झूठे इल्जाम लाए ने। अल्लाह सोने एदी उम्र लम्मी कर दे, अल्लाह एदी फकीरी लम्मी कर दे, अल्लाह इनू फितनियां च मुब्तला कर दे। साध ने दे वास्ते बदवाई दी उम्र एडी लम्मी होई, एक गलियां दे अंदर ना लोकां दियां बच्चियां लंघदियां सन, उन्हां नू छेड़दा सी और लोग इनू छितर मारदे सन। फिर इहदी फकीरी इन्नी लम्मी होई, इनू पता ही कोई नहीं सी, उम्र भी लम्मी होई, फकीर भी हो गया, जलीलो रसवा भी हो गया, ते फितनियां च मुब्तला भी हो गया। एक कूफे दियां गलियां दे अंदर रोल रोल के मरिया। क्यों मरिया? इनू अल्लाह ने निशाने इबरत बनाया दुनिया के अंदर। क्यों बनाया? अल्लाह ने अपने नबी दे सहाबी दा दिफा कीता है। रब दिफा ना करे ते कौन करे? और बोल दे नहीं यार, जे अल्लाह दिफा कर सकता है ते असी सहाबा दा दिफा नहीं कर सकते। और बोलो देखो ना, नबी दे सहाबी ने हजरत सफीना जंगल दे विचों लंघदे ने पे, काफले तो अलग हो गए ते हुण ओ सफीना पीछे रह गए, ते एक शेर ना हजरत सफीना नू वेख के धारदा आ रहा है, रौला पांदा आ रहा है। हजरत सफीना ने शेरा अखां खोल के तक लै ते कान खोल के सुन लै, अना साहिब रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं मक्की मदनी नबी दा सहाबी हां। हुण जेड़ा शेर खान आया सी ना, वो पहरेदार बन गया। जेड़ा खान आया वो मैं सहाबी दे कदी सज्जे आउंदा, कदी खब्बे आउंदा, कदी अगे आउंदा, कदी पीछे आउंदा। शेर जेड़ा कदी सज्जे खब्बे आ रहा है, जदों सुनिया मक्की मदनी नबी दे सहाबी ने, और सहाबी दा दिफा ते जंगल दे शेर भी करदे ने, कुत्तिया तू क्यों नहीं करदा? तेनू की मरज से? फरमाया जदों जंगल दी सरहद आउंदी है, शेर नबी दे यार नू एवें विदियां करदा जिवें मेहमानां नू मेजबान विदियां करदे ने। शेर भी नबी दे सहाबा दा दिफा करदा है। वेख लै इत्थे बददुआ कीती अल्लाह ने सहाबी दे दुश्मन नू, जिन्हें नबी दे सहाबी ते इल्जाम लाए, अल्लाह ने इनू निशाने इबरत बना दिता है। वल्लज़ीना युज़ूनल मुमिनीना वल मुमिनाती बिगैरि मक्तसबू फक़द इहतमलू बुहतानन व इस्मम मुबीन। आइए जरा गौर कीजिए, मेरे पैगंबर दे सहाबी हजरत अनस कह दो रजी अल्लाह तआला अन्हु, उम्र इन्हां दी 80 साल है। इनू हज्जाज बिन यूसुफ ने गिरफ्तार कर लिया ते हजरत अनस रजी अल्लाह तआला अन्हु कहंदे ने, ओए हज्जाज तू मेरी, हज्जाज नू आंदे, हज्जाज आंदा अनस नू, तू मेरी मुखालफत क्यों करना है? हजरत अनस दी उम्र 80 साल है। हजरत अनस आंदे ने हज्जाज बिन यूसुफ नू, तेरे च 4 खामियां ने, व आसिल रब्बिक, तू रब दा ना फरमान है, व मुखालिफ सुन्नत नबी, नबी दी सुन्नत दा मुखालिफ है, व तुजिल्लु औलिया अल्लाह, ते जे रब दे वली ने उन्हां नू तू जलील करना है, व तू इज्जु आदा अल्लाह, ते जेड़े रब दे दुश्मन ने उन्हां नू तू इज्जत दिती है। हजरत अनस रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने, ये 4 काम तू छड़ दे, तेरी मुखालफत मैं छड़ देना। इस इन्हें की कीता? हज्जाज ने तलवार म्यान चो कड़ लई है। हजरत अनस बैठे ने, आंदे ने हज्जाज की लगा करन, तेनू मैं कतल लगावा करन। हजरत अनस मुस्कुरा पैंदे ने, आंदे ने किन्ना तलवारां दे कोलों डराना है? मैं जदों दी नबी अलैहिस्सलातु वस्सलाम दी 10 साल खिदमत करके इको ही ते सबक सिखिया, कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन।
میرا مرنا بھی اللہ واسطے وے جینا بھی اللہ واسطے وے میں ایک کوئی تے سبق سکھیا ہے نبی دیاں 10 سال جتیاں سیدیاں کر کے تے دوجی گل اے وے تیری تلوار اج میرا لو بھی نہیں کٹ سکتی وہ آندا ہے میں زہر دی پان چاری ہے میں اشارہ کرنا تیری گردن کٹ جائے گی حضرت انس آندے نے نبی پاک کو میں ایک حدیث سنی سی جڑا بندہ کلمے 3 دفعہ پڑھدا ہے نا اونوں زمین اسمان دی کوئی چیز نقصان نہیں پہنچا سکتی سبحان اللہ کیا بات وہ کلمے کیڑے نے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم جدوں دی حدیث سنیے اج تک میں حجاج بن یوسف نہ کلمیاں دا ناغا نہیں کیتا اج بھی فجر تو بعد پڑھے نے چلا مار تلوار حجاج بن یوسف اگے ہوندا ہے پھر پیچھے جاندا ہے پھر اگے ہوندا ہے پھر پیچھے جاندا ہے پھر حضرت انس نے گاں پیچھے کیوں ہونا ہے ماردا نہیں ہونا ویکھو رب نے اپنے نبی دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ دا دفاع کیتا ہے کہ نہیں حضرت انس رضی اللہ تعالی عنہ دا دفاع کیتا ہے سبحان اللہ کیویں کیتا ہے حضرت حجاج بن یوسف نو کہنا تو ماردا نہیں تے حجاج بن یوسف پتہ کیا ہوندا ہے ورایتہ الا آتکہی اسدین عظیمین فاتحین افواہما انس میں تینو مارن واسطے اونا وا تیرے کندیاں دے اوتے وڈے وڈے شیراں نے منہ کھولے نے او گو مینوں کھان نو پیندے نے سبحان اللہ رب دفاع کرتا ہے حضرت خالد بن ولید تاریخ دمشق دے اندر لکھیا ہے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ جو دمشق فتح کیتا نا لوکاں نے دسیا انہاں دا کھانا نہ کھایا جے اے یہودی عیسائی نے کھانے چ تھوڑا جہا زہر ملاندے نے تو زہر دا ایک قطرہ ہی کھانے ہی سٹ دینے کھانا اندر جاندا جگر پھٹ جاندا حضرت خالد بن ولید فرمان لگے او زہر کی ہوندا ہے ذرا مینوں بھی دکھاؤ نا زہر کی انہاں پیالے چ پا کے نا زہر لیندا حضرت خالد بن ولید نے پیالہ پھڑا تے پڑھ دے نے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم زہر دا پیالہ پی جاندے نے تے یہود و نصارا آندے نے خالد تو بچنا نہیں اے تے ایک قطرہ سی کھانے چ سٹنے آ تے جڑا بندہ کھانا کھاندا ہے اسے ٹائم ہی پھڑک جاندا ہے مر جاندا ہے او دا جگر پھٹ جاندا ہے اونوں خون دیاں الٹیاں شروع ہو جاندیاں نے تو تے پورا پیالہ پی لیا ہے حضرت خالد بن ولید فرماندے نے تسی آندے ہو میں بچنا نہیں میں کہنا میں مرنا نہیں جدا دفاع رب کرے انہوں کوئی مار سکتا ہی نہیں اللہ یہی حضرت خالد بن ولید نے ایک ٹوپی جنگ یرموک دے موقع تے گواچ گئی وہ ٹوپی صحابہ نے لبی تو پہلی جی ٹوپی پاٹی پرانی جی فرمایا خالد ہے ٹوپی دی وجہ تو پریشان سے حضرت خالد بن ولید آندے نے اصل ٹوپی نہیں اس ٹوپی دے وچ میرے نبی دے وال نے جدوں میں پیغمبر نے عمرہ کیتا سی آپ دے وال لے گئے لوگ میں بھی آپ دی پیشانی دے وال لے کے ٹوپی جو سوال ہے اے ٹوپی ہن میں جنگاں دے اندر اپنے سر تے رکھنا وا تے میں حضرت خالد بن ولید نے 120 جنگاں لڑیاں سن تے خالد بن ولید آندے نے منو کسے جنگ چ وی نبی دے والاں دی برکت دی وجہ تو اج تک ہار نہیں ہوئی اللہ نے میرا دفاع ہی کیتا سبحان اللہ سبحان اللہ اب ویکھو رب جنہاں دا دفاع کرے انہاں نوں کوئی دنیا دے اندر نقصان پہنچا سکتا حضرت ابو ہریرہ قید رضی اللہ تعالی عنہ سبحان اللہ دمشق دی جامع مسجد منصور ہے او دے اندر بیٹھے نے کچھ لوگ علمی کو مفتیان نظام بیٹھے نے ایک نوجوان آیا ہے یہ حنفی ہے آن کے نے مسئلہ پوچھا کو وراثت دے بارے جسے کو پوچھیا نا مفتی صاحب کو شیخ صاحب کو انہیں کو جواب دیتا حضرت ابو ہریرہ دی حدیث سنائی
جدو حضرت ابو ہریرہ دی حدیث سنائی ہے حنفی نوجوان آندا ہے حضرت ابو ہریرہ غیر فقیر ہے میں حدیث نو نہیں مانتا. اج بھی آندے نے حنفی کہ امام ابو حنیفہ فقیر نے تے حضرت ابو ہریرہ جدے قلم دی ایک کتاب بھی نہیں نہ لکھی امام ابو حنیفہ دی وہ فقیر ہے تے جدیاں 5374 حدیثاں دا حافظ ہے وہ غیر فقیر ہے. کیسی گل. اور حضرت ابو ہریرہ وہ شخصیت ہے جدے واسطے نبی نے دعا کی تھی اللہ میرے ابو ہریرہ دی محبت مومنین دے دلاں چ پا دے. اللہ دی ماں دی محبت بھی مومنین دے دلاں چ پا دے. نبی پاک نے دعا کی تھی اور 3 ہجری ابو ہریرہ نے اسلام قبول کیتا ہے. 11 ہجری دے اندر 7 ہجری حضرت ابو ہریرہ نے اسلام قبول کیتا ہے تے 7 ہجری تو لگ کے 11 ہجری تک نبی دے نال لے 3 سال 2 مہینے دے اندر حضرت ابو ہریرہ 5500 حدیث دے حافظ بنے. انہاں نو اج کیا جا رہا غیر فقیر. تے فقیر کون ہے جدی کتاب ہی کوئی نہیں. فقہ اکبر دے حوالے نہ منسوب کیتی جاندی ہے. امام ابو حنیفہ دی اپنی لکھی کتاب روئے زمین تے کوئی نہیں. اگر انہاں دے ذاتی قلم دی کتاب لے آئے نا کوئی مولوی لے آؤ یہ منسوب کیتی جاندی ذاتی قلم دی لکھی کتاب لے آؤ اس مولوی نے ایک پلڑے وچ بٹھا کے نا او دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا مسل کل دی چھڑ دیا. جاؤ جدو اس حنفی نے کیا نا کہ وہ تے غیر فقیر نے غیر مقبول نے اسی ٹائم دمشق دی مسجد دی چھت چو ایک اژدہا ڈگیا وہ دے پیچھے لگ گیا. دوسرے بندے کہنے لگے توبہ کر توبہ کر تو پیغمبر دے صحابی دی توہین کیتی ہے توبہ کر. انہیں توبہ کیتی سپ اوتھے ہی گم ہو گیا. رب نے دسیا کی ہے کہ نبی دے صحابہ دا دفاع میں نہ کراں تے کون کرے. بول دے تھوڑے جنگ دا ایک واقعہ مولانا ارشاد الحق قصری صاحب نے اپنی کتاب چ لکھا ہے. حسو بلیل کو بہت بڑا حسو بلیل بہت بڑا زمیندار وہ ایڈا کو خبیث تبرہ کردہ سی صحابہ تے انہیں باتھ روم دیا ٹیلاں تے ابو بکر و عمر دے نام لکھے سے. مر گیا دشمن صحابہ نو فنڈ بھی دیندا سی. مریا انہوں امانتن دفن کیتا کیونکہ وہ دی قبر ایران چ بننی سی. جدو ایران دے وچوں اجازت آئی وہ دی قبر نو پٹنیا تے او دے نک دے وچ نت پئی سی شکل او دی سور دی بنی سی. اللہ نے نشان عبرت بنایا ہے نشان عبرت بنایا ہے. جڑا پیغمبر دے صحابہ دا دشمن ہے او دی قبر جڑی ہے انسان دی نہیں رہندی سور دی بن جاندی ہے. جڑا ابو بکر و عمر تے تبرہ کردا ہے بلکہ سید سبتین شاہ نقبی حافظہ اللہ ہونا ہے انہاں کو پوچھ لیا جی انہاں دے سکے ماموں دی گل سناندے آندے نے میرا ماموں گھر دے اندر کو کتا ہوندا سی نا معاذ اللہ نعوذ باللہ من ذالک وہ کتے نو آندا ہی ابو بکر آ گیا عمر آ گیا ابو بکر آ گیا عمر آ گیا. جدو آندے نے میرا ماموں مرن لگا وہ ایویں بھونکدا ہی جویں کتے بھونکدے. اللہ نے انہوں نشان عبرت بنایا. اسی پنڈ تلوکر دا واقعہ ضلع خوشاب دا ایک صحابہ دا دشمن صحابہ دے تبرہ کرن والا او دا منڈا ایران چ پڑدا سی مر گیا. او دی قبر تھوڑی جی انہاں کھول چھڈی پہ منڈا آ رہا ہے اونوں دا منہ وکھاواں گے. جدو بچہ آیا قبر دے اوتے گئے او دی قبر پوری سپاں دے نال بھری سی. منڈا ڈر کے واپس نسیا. صحابی دی توہین کرنا یہ مذاق ہے. صحابہ دا دفاع کون کردا ہے وہ بولو اللہ کردا ہے. اللہ صحابہ دا دفاع کردا ہے. آئیے ذرا غور کیجئے حضرت سلمان فارسی دے بارے دے اندر بھی حنفی آندے نے سلمان فارسی جڑے سن نا وہ صحابیت دے لحاظ نہ انہاں دا منصب زیادہ سی لیکن امام ابو حنیفہ دے برابر دے نہیں سن علم دے لحاظ. یہ بکواس کیتی جاندی ہے تو ان جاندے نے ہی صحابہ دا دفاع کرنے
میرے بھائیوں پیغمبر دے صحابہ والذین یؤذون اللہ ورسولہ ویؤذون المؤمنین والمؤمنات بغیر مکتسبوا فقد احتملوا اسما بہتانا و اسما مبینا. جڑا نبی دے صحابہ نو تکلیف دیندا ہے صحابیات نو تکلیف دیندا ہے اللہ انہوں دنیا دے اندر بھی نشان عبرت بنا دینے اور آخرت دے اندر بھی نشان عبرت بنان گے. اللہ تعالی عمل دی توفیق دے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی عباد المرسلین. ہاں جی حافظ عبد الرزاق طاہر صاحب. ہاں جی قاری صاحب نے انہاں دی والدہ بیمار ہے دعا کرو اللہ شفا دے. حافظ عبد الرزاق طاہر صاحب دی مشیرہ بیمار ہے اللہ انہیں شفا کاملہ عاجلہ عطا فرمائے. جننے دوست احباب ماشاءاللہ تشریف میں جدو آیا ہاں سٹیج تے پچھلیاں کرسیاں ساریاں خالی کھالی ہاں تے ماشاءاللہ دوست باروں تشریف لائے. اللہ تھوڑی جزا دے بھئی 3 بجے تک بیٹھنا بھی بڑا معنی رکھ دے. اللہ تعالیٰ تھوڑا بیٹھنا اپنی بارگاہ قبول فرمائے. اور